قربانی دے متعلق احادیث مبارکہ دی روشنی دے اندر گفتگو ہو گئی ہے۔ اج دے درس دے اندر فقہائے کرام دے کچھ اقوال۔ فقہائے کرام فرماندے نے قربانی تین قسم دی ہوندی ہے۔ قربانی تین قسم دی ہوندی ہے۔ پہلی قسم غنی دے اتے بھی، فقیر دے اتے بھی، دوواں دے اتے واجب، مالدار دے اتے بھی واجب تے جس دے کول مال نہیں ہے اس دے اتے بھی واجب۔ دوسری صورت فقیر دے اتے واجب تے غنی دے اتے واجب نہ ہو۔ تیسری صورت غنی دے اتے واجب تے فقیر دے اتے واجب نہ ہو۔ انہاں وچوں پہلی صورت غنی اور فقیر دوواں دے اتے واجب، اے منت دی قربانی۔ اگر کسی نے منت منی ہے یا اللہ میرا کم ہو جائے میں قربانی دیاں گا، میں قربانی دا بکرا دیاں گا یا میں بڑے جانور دی قربانی دے گا، اگرچہ او بندہ امیر ہے، غریب ہے، فقیر ہے، انہیں اپنے ذمے خود قربانی لا دے، وہ اس دے اتے واجب ہے۔ یہ نہیں ویکھیا جائے گا کہ یار ماڑا ہے دی قربانی تے بندی نہیں، اللہ نے اس تے ذمہ نہیں لائی، انہیں رب نال خود عہد کیتے، وعدہ کیتے کہ یا اللہ میرا فلاں کم ہو جائے میں قربانی کراں گا۔ پہلی صورت دے اندر اگرچہ وہ فقیر ہے یا امیر ہے، دونوں صورت دے اندر اس دے اتے قربانی واجب آئے گی۔ دوسری صورت ایک فقیر نے جانور خریدیا ہے، اس دے اتے قربانی واجب نہیں سی، آندا ہے میں اس دی قربانی دینی، فقہائے کرام فرماندے نے پھر اس دے اتے قربانی واجب ہو جد اس شخص نے اس نیت دے نال خریدیا ہے۔ غنی نے خریدیا ہے، غنی دے اتے اونجی واجب، اس دے خریدن دے نال اس دے اتے قربانی واجب نہیں ہوے گی کیونکہ اون دے اتے پہلے تو واجب ہے۔ بعد لہٰذا اس صورت دے اندر غنی فقیر دے اتے واجب تے غنی دے اتے نہیں واجب۔ تیسری صورت دے اندر غنی دے اتے واجب تے فقیر دے اتے واجب نہیں ہے، وہ جڑی اللہ تبارک و تعالی دی طرف واجب ہے کہ اگر مالدار ہو، صاحب حیثیت ہو تے پھر قربانی کرنا تواڈے واسطے واجب ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ دی بھی سنت ہے، تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دی بھی سنت ہے، اور رب دا بھی حکم ہے فصلی لربک وانحر، جو نماز پڑھ لو تے پھر قربانی کرو۔ فرمایا مسافر دے اتے قربانی واجب نہیں ہے، کوئی بندہ مسافر ہے اس دے اتے قربانی واجب نہیں ہے۔ اگر مسافر نے قربانی دی نیت کیتی یعنی قربانی کیتی تے فرمایا اس دے واسطے نفل ہوے گی۔ فقیر نے اگر نہ منت منی ہوئے اور نہ قربانی دی نیت دے نال جانور خریدیا ہوئے تے فقہائے کرام فرماندے اس کی قربانی بھی نفل ہوے گی۔ اگر منت منی ہے یا قربانی دی نیت نال جانور خریدیا ہے تے پھر اس دے اتے واجب ہو۔ میں بکری دا مالک سی، اس دی قربانی دی نیت کر لی، یا خریدیاں وقت قربانی دی نیت نہیں سی، بعد دے وچ نیت کر لی۔ بکری دا مالک سی، گھر دی بکری سی، دل کیتا یار میں این دی قربانی دے دیں، یا کسی کو خریدیا ہے، خریدن ویلے وقت اس دی نیت نہیں سی میں قربانی کرنا، بعد دے وچ نیت کر دئی ہے تے فقہائے کرام فرماندے نے اگر اس بندے تے قربانی ہے واجب تے اس دا واجب ادا ہوگا، اگر واجب نہیں ہے تے پھر اس تے طرفوں نفلی ہوگا، اس شخص کے طرفوں قربانی نفلی ہوے گی۔ فقہائے کرام فرماندے قربانی واجب ہون واسطے چند شرطاں نے، قربانی کنہ لوگوں دے اتے واجب ہے انہاں واسطے چند شرطاں نے۔ پہلی شرط اسلام، مسلمان ہونا، غیر مسلم دے اتے قربانی واجب نہیں، غیر مسلم دے اتے قربانی واجب نہیں ہے۔ دوسری شرط مقیم ہونا، اپنے گھر ہونا، اپنے پنڈ وچ ہونا، اپنے فیملی وچ ہونا، مقیم واسطے قربانی واجب ہے، مسافر دے اتے واجب نہیں ہے اگرچہ جنہ مرضی مالدار ادھر سفر دے اتے ہے ٹھہرے ہو یا نہیں ہے، مسافر عید دے دنوں وچ فقہائے کرام فرماندے نے ایسی صورت دے اندر اس مسافر دے اتے قربانی کرنا واجب نہیں ہے اگرچہ وہ صاحب حیثیت ہے، صاحب استطاعت ہے، پیسے والا ہے۔ تیسری چیز تمنگر یعنی مالک نصاب ہونا، صاحب حیثیت ہونا۔ نصاب تو مراد وہی ہے جس کے اتنے زکوٰۃ فرض ہوندی ہے۔ زکوٰۃ فرض یاد رکھو، تواڈے کول پیسے آئے نے تے سال گزر گیا ہے پھر زکوٰۃ فرض ہو گئی، لیکن نصاب وہی ہے۔ قربانی دا یہ طریقہ ہے کہ قربانی دے دنوں وچ بھی انہیں پیسے تواڈے کول آ گئے نے، 3 دن قربانی دے نے نا، انہاں دنوں وچ بھی انہیں پیسے آ گئے نے جنہاں تے زکوٰۃ فرض ہوندی، سال گزریا نہیں
صرف انہاں تیناں دنوں وچوں کسی ایک دن پہلے دن کوئی نہیں سی تواڈے تے کوئی نہیں سی واجب دوسرے دن تواڈے کول پیسے آ گئے نے فقہاء کرام فرماندے پھر تواڈے تے قربانی واجب اس دے اندر کردہ جڑا زیر استعمال سامان ہے اس تو علاوہ جڑا سامان ہے انہوں بھی شمار کیتا جائے گا اور اس تو علاوہ اپنی زمین بھی شمار کیتی جائے گی اور اس تو علاوہ ہور جڑیاں ضروری استعمال تو علاوہ چیزاں نے نا انہاں دا بھی حساب وچ لایا جائے گا فقہاء کرام فرماتے ہیں چوتھی شرط ہے حریت یعنی آزاد ہونا غلام والا اج بھی نفسی اس زمانے دے اندر کوئی سکر نہیں ہے پہلے زمانے دے اندر غلام ہوندے سن تے فرماندے نے پنجویں چیز مرد ہونا شرط نہیں ہے عورت اگر صاحب نصاب ہے اس دے اتنے بھی قربانی واجب ہے جس طرح مرد دے اتنے واجب ہے اسی طرح عورت دے اتنے بھی قربانی کرنا واجب ہے اگر وہ صاحب استطاعت ہے گھر دی سربراہ ہے اگلی شرط فقہاء کرام فرماندے نے بالغ ہونا نابالغ دے اتنے قربانی نہیں اگرچہ فقہاء کرام نے اختلاف کیتے آپس کے اندر کہ بولا نابالغ دے اتنے قربانی ہے یا نہیں ہے لیکن سارے دا متفقہ فیصلہ یہ ہے کہ نابالغ دے اتنے قربانی واجب ہے جنی دیر تک بالغ نہ ہوئے اگرچہ وہ کروڑ نہ مالک ہی کیوں نہیں جنی دیر تک بالغ نہیں ہوئے گا اس وقت تک اس کے اتنے قربانی واجب نہیں ہوئے گی جس وقت وہ بالغ ہوئے گا پھر ہی اس کے اتنے قربانی واجب ہوئے گی دعائے خالق کی کائنات مالک السماوات مینوں اسی سارے مسائل شریعہ احکام شریعہ سکھ کے عمل پیرا ہونے کی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ